گل انج ہے کہ کامیڈی دے بہت ہی اچھے فنکار، یوٹیوب چینل دے فنکار، مزاحیہ فنکار، مزاحیہ شاعر، استاد محترم جناب مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دے شاگرد عزیز، تہاڈی تاڑیاں دے کڑکار وچ محمد خان چانن۔ محمد خان چانن واسطے بھائی تاڑیاں جی۔ بہت خوب جی، محمد خان چانن۔ میں میچا کر لینا۔ استاد ناصر الطیب صاحب، ہک بولی جی۔ استاد جی، بھئی شودی شیری ہتھی موریاں دے چڑھ گئی۔ شودی شیری ہتھی موریاں دے چڑھ گئی، نصیبو تیری ڈانگ چل گئی۔ بھائی چانن واسطے اگر سمجھ آئے تاڑیاں یار، تاڑیاں۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 چانن واہ۔ نصیبو تیری ڈانگ چل گئی۔ استاد جی ناصر طیب علی صاحب، استاد ثمر صاحب، بھئی چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، ٹبر توں ہویا وکھ بیٹھا ہاں، اماں ڈاڈھا لڑدی پئی اے، ختم توں پہلے چکھ بیٹھا ہاں۔ جی جی۔ یار چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، ٹبر توں ہویا وکھ بیٹھا ہاں، اماں ڈاڈھا لڑدی پئی اے، ختم توں پہلے چکھ بیٹھا ہاں۔ یار پٹھا کھوہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ جیو جیو، توجہ کرو جی۔ یار پٹھا کھوہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا اے۔ ہائے چانن۔ مہربانی خان صاحب۔ پٹھا کھوہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ، مظہر بابا صاحب مہربانی جناب۔ پٹھا کھوہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا اے۔ یار جیہڑے بندے دے ہوٹھ ہن ڈاچی طرح، دوجے دا منہ اے پرانی کھبانی طرح۔ مینوں منہ تے او ٹٹن سدیندا رہیا اے، میرا بھائیوال اتنا دلیر ہو گیا۔ یار تاڑیاں، چانن واسطے تاڑیاں، سمجھ آئی تاڑیاں جی۔ واہ بھائی واہ، تینوں منہ تے او ٹٹن سدیندے رہے۔ جی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ٹٹن۔ خان بلوچ صاحب، بھائی اسنات۔ دوہڑا جی بھائی۔ جی، جی۔ منا۔ جی، جی۔ پیر منا شاہ صاحب، توجہ کرو جی۔ بھئی، اج کل دے تاں عاشق پیچھڑی ہن، انجے پیار ودھائی ودے ہوندے ہن۔ اج کل دے عاشق پیچھڑی ہن، انجے پیار ودھائی ودے ہوندے ہن۔ محبوب دی خاطر بھین دا لہنگا کچھ ہیٹھ لکائی ودے ہوندے ہن۔ ہائے۔ اج کل دے عاشق پیچھڑی ہن، انجے پیار ودھائی ودے ہوندے ہن۔ محبوب دی خاطر بھین دا لہنگا کچھ ہیٹھ لکائی ودے ہوندے ہن۔ تے کن نال موبائل تاں انج لگدا ہے جیویں ویلڈ کرائی ودے ہوندے ہن۔ سر سٹ کے ٹردے ہن گوری گاں دا کھرا جیویں کھڑائی ودے ہوندے ہن۔ تے یار بندے تنگ ہن چانن لدیاں توں، مہنگے ہو گئے تیل جدوکے۔ واہ واہ۔ بندے تنگ ہن چانن لدیاں توں، مہنگے ہو گئے تیل جدوکے۔ او لت آ گئی اے انہاں دی روزی تے، بند ہو گئے ہن کھیل جدوکے۔ تے چار آنے ساڑیاں لگدیاں دے ہو ویندن میل جدوکے، چنگی وگڑی اے ٹور سنیہواں دی، آ گئے موبائل جدوکے۔ جدوکے۔ انج اے جی۔ اللہ دتہ لٹی اپنے شابل اچ گمدا بیٹھا ہا۔ تے اگوں ہک بندہ اٹھیا، اس آکھیا، واہ دتو واہ۔ اوہدا ٹھڈا ساہ نکلیا، اس آکھیا، شالا تاں گھر دا دتو ہی نہ ہووے۔ ہائے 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 ہائے، بھائی چانن واسطے اس گل تے ضرور تاڑی ہونی چاہیے۔ ازمایا ہے پیار دے معاملے وچ، بڑا ظالم یار وچھوڑا ہے۔ ہاں ہاں۔ ازمایا ہے پیار دے معاملے وچ، بڑا ظالم یار وچھوڑا ہے۔ سجناں دیاں نت بے تکیاں توں تنگ آن کے لکھیا دوہڑا ہے۔ تے جیڑیاں تاں یار چباڑیاں نکل آئیاں، ایہو عمر نوں کھا گیا چوہڑا ہے۔ او مینوں چھوڑ کے جیڑھا ونج سجن بنایو، سو چانن میتھوں ہی کوڑھا۔ کوڑھا ہے۔ مہربانی۔ ہائے ہائے ہائے۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔